عاصيتي كثيرا ولساني مقر بالذنوب فكيف حيلتي يا ستار الايوب ويا علام الغيوب ويا كاشف الكروب اغفر ذنوبي كلها بحرمة محمد وآل محمد يا غفار يا غفار يا غفار الہی ذکر پاک اپنے دربار منظور و مقبول فرما حاضرین دے نیک حاجات پورے فرما وارث کائنات بقیت اللہ امام زمانہ دے جل ظہور فرما الہی اس قابل بنا سرکار حجت دی زیارت تو مشرف فرما اللہم صلی علی محمد وآل محمد وقت دعا لین دی خاطر دعا فرمائے سو بس اتنا آدھا بھرا کو ملن دی خاطر مدینہ چھوڑ کے خراسان دیاں جنگلاں چ رول گئی رضا دی بھین جڑے مکانی بن کے آیو علی بادشاہ دیاں دھیاں نوں پرسا ڈے میں آیو بی بی کلی نہیں جڑے زہر بیٹھے میری گواہی دیوائے قبلہ بی بی نال پنج بھرا ہن جداں ساوا شہر پہنچی اے رضا دی بھین انہاں کمینیاں نے شب خون مارا ڈے دی رہی بھین تے کس گئے بھرا صدقے حکماں دیکھ دی رہی بھین تے کس گئے بھرا ہک دائی ہک بی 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 دیکھ کے آدھی دائی اماں این رستے تے ونج کھڑ آندا ویندا کوئی گزرے اندے کول پچھے خراسان کتنا سفر ہے دائی آئیے پوچھے اس عبد خدا اتھو خراسان کتنا سفر ہے اے دیکھ کے آدھے بی بی پیدل ہو یا سواری ہے آواز آندا ہے ہن پیدل ہے سواری مر گئی ہے آواز آندہ اتھو خراسان ساڑھے 600 میلے ساڑھے 600 میلے آواز آندہ رضا دی بھین آمدن خیر دی ہووی بھرا کو جیندہ نہیں مل سکدی اتھو ساڑھے 600 میلے آواز آندہ دائی نہ گھبرا پریشان نہ ہو اندے کول پوچھ اتھو کم کتنا سفر ہے جڑے مکانی تے زادار بیٹھے ہو بی بی دیکھ کے آدھی اے دسا کم کتنا سفر ہے اے دیکھ کے آدھا 36 میل ہے کم خدا گوائے بی بی دی آواز آن دیئے دائی پریشان نہ ہو رضا ملے نہ ملے کفن دی امید لگ پئیے بسم اللہ کرا موسیٰ بن خضر جنہ کو تاریخ نال پیارے بابا جی قبلہ موسیٰ بن خضر بی بی کو کم شہر چلایا جا 17 دن رضا دی بھین قیام کیتا جڑے زہر بیٹھے ہو اتھا آج بیت نور جگہ بنی ہوئی بیت نور جتھا 17 دن بی بی قیام کیتا 17 دن بعد بس اتنا آدھا رضا دی بھین دنیا تے ٹر گئی موسیٰ کو ونج کے عورتاں دسیا موسیٰ رضا دی بھین دنیا تو ٹر گئی ہے موسیٰ کم دی انگلیاں کہل سجے دوڑ دے کہل کھبے دوڑ آواز آندے کم مالیوں کالے کپڑے پاؤ آئے رضا دی بھین کرو رضا دی بھین مر گئی ہے ممبر گوائے آئے رضا آئے غریب آئے اللہ راسی دی بھین بلند ہوئے ان روحوں نے آئیں اپنے مقدر دگلا کریں ہیوے آدھر آؤنا رضا دی بھیڑ کو کم مالے آلے اے سوڑا کفن پوایا کم دیا بڑھڑیا رضا دی بھیڑ دا جانے اے کم ممبر گوائے کوئی نہیں آیا موسیٰ دے کول قوم دے وستے آئے عقل مار کے آدھے موسیٰ تو میں ایمی حق یار ایمی حق مکول نے ورداؤ اے رضا دی بھین تری میں مولا نیلان دا پیا اے رضا دی بھین کو دفن کا اے موسیٰ موت ماتم کر کے آدھا کم آلے ہو مسئلہ شریعت دا اے اگر پردہ دا اور مار ونجے انہوں قبر لاوے تپیو اگر پردہ دا اور مار ونجے انہوں قبر لاوے تبھی راؤ عام بی بی نہیں رضا دی بھیڑے مرحبا بسم اللہ کر بسم اللہ کر میں نہ کراؤ اللہ گواہ ناکا سوار نمودال ہویا ہے عقل ماری موسیٰ بے وارث نہیں عمل میں ڈسے نہ کر تو چھوڑ بیم پہاڑی تے چڑھوائے خرسا ہونا لے پاس موں چھکائے اور کوئی آوے نہ آوے رضا ضرور لگایا سیاں
मिंबर गवाए नलैन भूल गया है अमामा भूल गया है ए कुरेसान अले पास मुंह कीता है अकल मारिया रजा आवे आ फेर मर गई है मिंबर गवाए हकल मुकिना जो वाले पर्दा करो मैं अली आ गया वात वाले मैं मोहम्मद आ गया मैं हसन अमीरा मिंबर गवाए चौथी ए जय हकल आई है कुमदी नगरी हल गई है हरे ओले वाले पर्दा करो जेड़े पहले आवन वाले यार कोई मदीने दा अमीरा कोई नजब दा अमीरा मैं अमीर ना मैं करबला दा गरी आवाज आंदा मेरी दी मर गई है ओ मदीद मैया थे आया अल्लाह गवाए बुढ़ी ओई कू कहे आए गरीबी हर ले वाला ये रजा चंगी किस्मत आवी तड़ी बेल मोमना द शहर मोइये रो रो क्या दखल मेरी बेन मोइया ओ शाम दे कमीने लो उठो चौधरी साहब जी इंशाल्लाह इंशाल्लाह ओ कोई खा गई सर हद कूफा दी कुछ सामरा ते खुरसान है कुछ सैयद मदीने दफन थे जिमें दफन होंदे मेहमान कुठे पुत्र रसूल दे दीन उतों इंगाल